بھی یار ایتکی دل کردہ بھی آپا حج کر کے آئیے، ایتکی دل کردہ ہے کی کریے حج کر کے آئیے، دوہاں دا دل کر کے حج کرن تے کہندہ دل نہیں کر۔ اللہ کریم مولا حسین کریم این دے صدقے سانو سارے نو حج نصیب فرمائی۔ دوہاں فیصلہ کیتا تے ٹر پہ سفر شروع کر دیتا، مدینیوں مکے والا حج دا سفر شروع کر دیتا۔ راستے دے اندر جیڑا مدینے تو مکے وال جیڑا راستہ جاندہ سی حاجیاں دا، اس راستے دے اتے ایک مائی دا گھر سی، وہ اپنے نا گھر دے باہر دروازے تے نا مشک پانی دی بھر کے بیٹھی رہندی سی، جیڑے حاجی ننگ دے سن نا حج واسطے انہاں نوں پانی پلاندی سی۔ تے جدوں مولا حسن مولا حسین اتھوں لنگے نا تھوڑا جا سفر اگے کیتا تے مولا حسین نے فرمایا عرض کیتی اے بھائی حسن میں نو پیاس لگی ہے جلدی نال پانی دے۔ مولا حسن پاک نے جلدی نال مشک وال بیکھیا مشکیزے وال تے مشکیزے جب پانی کونی سی تے مولا حسن نے فرمایا اے حسین تسی ایتھے بیٹھو، او سامنے مائی ایک بیٹھی ہے، میں ان دے کول پانی لے کے آنا تے پانی تسی نوش فرما لے جی۔ مولا حسن پاک دوڑ دے ہوئے گئے جا کے اس اممہ جی کو پانی لین واسطے، وہ اممہ جی دا طریقہ کار سی پانی دیمن دا کہ اپنے نا مکمل چادر اپنے منہ تے بھی اوڑ کے بہندیاں سن تے پانی جدوں آپ دیندیاں سن تے اپنا ہاتھ بھی جیڑا ہے نا وہ کپڑے تو باہر نہیں آن دیندیاں سن، اتنا زیادہ پردہ کر دیاں سن۔ مولا حسن پاک قریب گئے تے جا کے عرض کی اماں جان جلدی نال میں نو پانی دیو، میرے ویر حسین نو بڑی پیاس لگی ہے۔ جدو مولا حسن نے اینی گل کیتی نا تے اماں جان نے یکدم دیکھیا بھی اینی سونی آواز، اینی مٹھی آواز، اینی پیاری آواز تے اماں جان نے جلدی نال پیالہ پانی دا پریا یا جو بھی برتن ہے ایسی وہ پانی دا پیالہ پر کے نا آپ دین لگیاں تے اچانک آپ دا معمول نہیں سی، اچانک اس طرح ہویا کہ مولا حسن پاک نے جگوں ہاتھ اپنا آگے بدایا نا تے اچانک اس اماں دی نظر مولا حسن دے ہاتھ پہ پہ گئی۔ تو جدو مولا حسن دے ہاتھ تے نظر پئی نا کہ اماں آکھن لگی پہلے آواز ایڈی سونی تے ہونا ہاتھ اینا سونا، نہ تے آواز دی مثال ہے تے نہ ہاتھ دی مثال ہے۔ اماں جان نے جلدی نال مشکیزہ پکڑیا، اپنا برتن پکڑیا تے اپنے کاروال ٹر پئیاں تے مولا حسن پاک نے پیچھوں عرض کی تھی اماں جان میں تو انہوں آکھیا میں نو پانی دیو، میرے ویر حسین نو پیاس لگی ہے، تسی مشکیزہ تے برتن چوکے اپنے کاروال ٹر پئیاں ہو۔ اماں جان نے فرمایا پترا ایڈے سونے مہمان روز روز نہیں آندے، ایہو جے مہمانہ نو سڑکاں تے کھلو کے پانی نہیں پوائیں دا، ایمیں دے مہمانہ نو گھر بٹھا کے انہاں دی خدمت کیتی جاتی ہے۔ مولا حسن نے مولا حسین نو نال لیا تے اماں دے گھر، اماں نے جتنی خدمت ہو سکی اماں نے کیتی۔ میرے نبی پاک علیہ السلام دے نواسیہ نے فرمایا اماں ہن سانو اجازت دے اسی حج کرنی ہے۔ اللہ اکبر جدو نکل لگے نا تے مولا حسن حسین نے آکھیا اماں جے کدے مدینے آمیں نا تے ساڑا پوچھ لمی، کدے مدینے آمیں تے ساڑا پوچھ لمی۔ آخر کار وقت گزردہ گیا، میرے امام علی مقام امام حسن حسین علیہ السلام نے حج کیتا، حج کر کے جدو مدینہ شریف واپس آئی، وقت گزردہ گیا۔ آخر کار ایک دن ایسا آیا اماں نے ارادہ کر لیا کہ آج مدینے جانیاں نالے تے اپنے نبی دے روزے دے حاضری دے کے آنیاں، نالے نبی دے نواسیاں نو مل کے آنیاں، نالے نبی پاک دے روزے تے حاضری ہو جائے گی، نالے شہزادیاں نو میرے آمان کی زیارت ہو جائے گی۔ اچھی بولو ذرا سبحان اللہ، اللہ اکبر۔ اماں جان نے اپنا تیاری کی تھی، سیدھا مدینے شریف پہنچیاں، مدینے شریف پہنچیاں، جا کے مدینے میرے نبی دی بارگاہ حاضری دیتی، حاضری دے کے جلو اے اماں جان مر اپنا روزے پاک کو باہر نکلیاں تے ایک بندے نو پوچھ دیاں نہیں اے مدینے دے رہن والیاں اے تے دس مولا حسن حسین دا گھر کے
کیڑا ہے حسنین کریمین دا آستانہ کیڑا ہے انہاں دا گھر مبارک کیڑا ہے اس جیڑا ہے مدینے شریف دے رہن والے بندے وہ بھی جیڑا اہل بیت نال محبت کرنا والا سی مولا حسنین کریمین نال پیار کرنا والا سی انہاں نے دسیاں اللہ اکبر جدو اماں گئی مولا حسن و حسین جیڑا اکٹھے بیٹھے ہوئے سن یا اماں دروازے تو اندر کلاس ہوئی تے مولا حسن حسین کھڑے ہو گئے نے مولا حسن حسین کھڑے ہو گئے نے جلدی نال دوڑ کے اماں نو جفا پا کے ملیا اماں نو استقبال کیتا دوواں شہزادیاں نے اللہ اکبر دوواں شہزادیاں نے استقبال کیتا اماں نو گھر لے آئے اپنا خدمت کی کافی دن اماں اینا کول رہی ایک دن چڑھیا تے اماں نے آکھیا پترو آج میں نو اجازت دے دے وہ میں واپس اپنے گھر جانا چاہنی ہوں میں اپنے علاقے دے اندر جانا چاہنی ہوں میں نو اجازت عطا فرما دے وہ جدو اماں نے اینی گل کی تھی مولا حسن علیہ السلام نے اپنا غلام نو فرمایا اے غلام عرض کی تھی مولا حکم ہوئے آپ نے فرمایا انج کرو 900 بکریاں دا قافلہ بناو 900 بکریاں اکٹھیاں کرو 900 بکریاں اکٹھیاں کیتی رہیاں فرمایا 1000 درہم اکٹھے کرو 1000 درہم بجکی دی اندر پائے گئی فرمایا اے میرے والو اماں جان اے 900 بکریاں دا تحفہ بھی قبول فرما لو 1000 دینار بھی قبول فرما لو اماں جان نے 900 بکریاں بھی لے لیا 1000 درہم بھی لے لئی مولا حسین کو گئیاں جا کے عرض کی دیا نواسہ رسول میں نو اجازت دے وہ میں گھر واپس جانا چاہنی ہوں میرے آقا حسین نے فرمایا ماں جان ٹھیک ہوئی جنہیں تو ہاڑی دل کر دائی جنہیں تو ہاڑی مردی ہے پر ایک دسو میرے ویر حسن نے تو ہانو کی دیتا ہے ایک دسو میرے ویر حسن نے کی دیتا ہے اما جان نے عرض کی دیا پتر حسین مولا حسن نے مینو 900 بکریاں 1000 دینار دیتا ہے آپ نے اپنے غلام نو فرمایا 900 بکریاں اکٹھیاں کیتیاں جا 900 بکریاں جمع کیتیاں گئیاں 1000 درہم آپ نے بھی بجکی دے اندر پائے تے فرمایا اے اماں سانو تو ایک پیالہ پانی دا پلایا سی جا پھر نبی دی آل دی سخاوتیں دے اسا 900 بکریاں تے 1000 درہم اسی تہانو تحفہ دے چھڑے آئے اسا تہانو تحفے دے چھڑے نہیں تو میں ویر اکٹھے ہو گئے ہن اماں نے 1800 بکریاں تے 2000 درہم لے کے جدوں نکلیاں باہر تھوڑا جا سفر کیتا تے رک گئیاں تے مولا حسین بولے عرض فرمایا اماں جان واپس کی پیاں ویکھدیاں کہ سانو دنیا تے بکریاں بھی مل گئیاں یہ دولت بھی مل گئی تھی آخرت دے وچ ساڈا پتہ نہیں حصہ بچیا ہے کہ نہیں بچیا مولا حسین نے فرمایا اماں اے بکریاں بھی لے جاؤ اے دینار بھی لے جاؤ پر جدوں کل قیامت دا دیاڑا ہوے گا اسی اونی دیر تک جنت وچ آپ نہیں جاواں گے جنی دیر تک تینوں اپنے نال جنت وچ نہ لے جائیے اماں نے بکریاں بھی پکڑیاں تے اپنا دینار بھی پکڑے تے این کر کے انگل کر کے آندی ہے کہ کلمے دے باہر سانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے اچھا بھی تہاڈا پروگرام ہے جنت جان دا کہ کوئی نہیں یا تسی کسی اور پاسے دی ٹکٹاں کٹائیاں نے جے ہے جنت وچ جان وچ پروگرام تے پھر جنت دے وارثاں نوں سلام تے پیش کرنا پینا نا ہیں
جنت دے وارث نہیں مولا حسن تے مولا حسین تے آخری شعر تے اپنے ہتھاں نوں وی چک لو سستی چھڈو جمعے والے دن سستی نہ کیتا کرو اج مولا حسن مولا حسین دی بارگاہ وچ سلام پیش کرو خدا دی قسم جدوں اس جسم وچوں روح نکل جائے گی نا تے پھر اس سلام دا مل پے جائے گا اپنے ہتھاں نوں بلند کر کے مولا حسین کریمین دی بارگاہ وچ سلام پیش کرو تے عرض کرو کلمے دے باہر سالو ماشاءاللہ اونچی آواز نال کلمے دے باہر سالو ساڈا سلام ہووے جنت دے مالکانو جنت دے مالکانو ساڈا سلام ہووے کلمے دے باہر سالو کلمے دے باہر سالو ساڈا سلام ہووے جنت دے مالکانو جنت دے مالکانو ساڈا سلام ہووے کلمے دے باہر سالو کلمے دے باہر سالو کلمے دے باہر سالو کلمے دے باہر سالو اگر اے نہیں پڑھیا جاندہ تے پھر کھڑے ہو جاؤ آقا حسین دی بارگاہ چ سلامی عقیدت پیش کرو کلمے دے باہر سالو کلمے دے باہر سالو ساڈا سلام ہووے جنت دے مالکانو جنت دے مالکانو جنت دے مالکانو ساڈا سلام ہووے کلمے دے باہر سالو السلام یا حسین بولو السلام یا حسین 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 الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ کلمے دے باہر سالو کلمے دے باہر سالو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے اللہ تعالیٰ تانوں سلامت رکھے